لیکن اس دین تے عمل کرنے والے یا ان آکھو کہ اس دین دا نام لون والے اج جتنی مشکل او گرفتار ہیں، اتنی مشکل کوئی یہودی تے سکھ تے ہندو بھی گرفتار نہیں۔ یعنی جتنا دین دا نام لون والا ذلیل ہو رہا ہے، اتنا دین دا انکار کرنے والا بھی دنیا ذلیل نہیں ہو رہا۔ جس قدر منحوس ترین اور مشکل ترین زندگی مسلمان گزار رہا ہے، اتنا کوئی سکھ تے کراڑ بھی نہیں گزار رہا۔ اور اگر اس کا کوئی تجربہ کرنا چاہے تو ویکھ سکتا مسلمانوں کی حالت میں کہ دنیا کائنات دی کوئی ایسی برائی اور بے ایمانی نہیں جڑی مسلمانوں چ پائی نہ ویندی ہے، اور دنیا دی ایسی کوئی بد امنی نہیں جڑی مسلمانوں چ نہ پائی ویندی ہے۔ ایک پاسے ساڈیاں اکھاں یہ حال ویندیاں کہ مسلمان بیچارہ بڑا پریشان ہے، بڑا متفکر ہے، بہت زیادہ ذلیل ہو رہا ہے، اور دوسری طرف قرآن سانو بار بار اشارہ یہ کرتا ہے اور صراحتاً بھی یہ دستا ہے کہ مسلمان کدے ذلیل و خوار نہیں ہو سکتا، بلکہ اتنا فرمایا کہ انتم الاعلون ان کنتم مؤمنین، غالب مسلمان ہی راسی جے او دے اندر ایمان راسی۔ یہ وہ سوالات ہیں کہ جڑا ایک سوچن سمجھن والے ہر انسان دے ذہن وچ پیدا ہوندے کہ یار رب بھی ساڈے نال ہے، قرآن بھی ساڈے نال ہے، اللہ دی رحمت بھی ساڈے نال ہے، مگر ساڈے دل وچ نہ سکھ ہے، نہ اطمینان ہے، نہ امن ہے، نہ سکون ہے۔ دوسری طرف خیال تو جا نہیں سکتا کہ اللہ دا وعدہ غلط ہوئے، اگر نہ بندہ ایمانو فارغ ہوئے۔ ایک پاس ہی نظر جا سکتی ہے کہ ہو سکتا ہے اساں دعوے سچے نہ ہوئی، سکتا ساڈا دعویٰ جھوٹا ہوئے، 100% جھوٹا نہ ہوئے، چلو 50% جھوٹا ہوئے، ہو سکتا ہے دعویٰ جھوٹا نہ ہوئے، اساں سستی تے غفلت دا شکار ہوئی ہے کہ ایک بندہ کھانا کھا رہا ہے، کھانا کھادی ویندا ہے، کھادی ویندا ہے، اودی بھوک نہیں لاندی، وہ سوچے سی نہ کہ یار کے وجہ ہے کہ میں اگے جتھے 1.5 روٹی نال میرا پیٹ سیر ہو ویندا ہی، بھری ویندا ہی، اج میں 4 کھادی بیٹھا تے مینوں ٹس تو ماسے گا ہی نہیں۔ پانی بندہ پیتی ویندا ہے، اودی پیاس بھی نہیں بجھدی پئی، حالانکہ پانی دا تا کم ہوندا پیاس بجھاوے، مزید پیاس ودھدی ویندی۔ انہوں سوچنا پمسی کہ یار یا میرے اندر خرابی ہے یا پانی دی تاثیر ختم ہو گئی ہے۔ یہ حال مسلمان دا ہے کہ اسلام قبول کرن والا بندہ تا ایڈے امن چوندا ہی، سکون کہ اودی جان کوئلے تے تڑپ رہی ہویا تبھی اودے دل سکون ہوندا۔ 2 مہینے تک لگاتار انہوں پیٹ بھر کے کھان دا نہ بھی ملے تو دی زبان تے رب دا شکوہ نہ شکری نہیں بلکہ اللہ دا شکر اور دی حمدہ دے گیت ہوندے ہیں۔ اور ایسے ہزاراں مسلمانہ دے ہزاراں واقعات موجود ہیں کہ یار جیڑا اسلام امن دا پیغام لے کے آیا ہے، سکون دا وعدہ کردا ہے، دنیا وچ بھی تے آخرت وچ بھی عزت دا وعدہ کردا ہے،
وہ میرے اندر کیوں نہیں، یا میرے معاشرے چ کیوں نہیں، یا میرے گھر چ کیوں نہیں؟ یہ سوال بنتا کہ نہیں؟ بولو، بنتا ہے نا سوال؟ اللہ اکبر۔ اصل گل یہ ہے کہ اسلام، اسا جڑا اسلام سمجھی بنے ہے کہ اتنا کچھ اسلام ہے، وہ پورا اسلام نہیں۔ پورا اسلام نو منن والا بندہ اور پورے اسلام تے دعویٰ کرن والے بندے دے دل وچ اتنا سکون ہوندا ہے، اتنا فرشتے دے دل وچ سکون نہیں ہوندا جتنا مسلمان دے دل وچ سکون۔ پورے دا پورا اسلام دے وچ مسلمان داخل ہو نہیں رہا، اس واسطے اللہ دا وعدہ بھی پورا ہو دے نال، کیونکہ وعدہ تا ہے نا مشروط کہ فلانا کام جے تو کرے سے تو اساں بھی وعدہ پورا کرے سی۔ اور مسلمان صرف کلمہ پڑھنو اسلام سمجھدا ہے، یا کہہ لے آ کے نماز پڑھنو سمجھدا ہے کہ یار میں تو مسلمان ہاں، یا رہندا کھاندا کہندا جنازہ پڑھ لیا تو یار میں مسلمان ہاں، ماہ رمضان کو 2-4 جمعے دے روزے رکھ لے تو میں مسلمان ہاں۔ پورے دے پورے اسلام تے اگر مسلمان عمل نہیں کرنا تو کیا اس تے کوئی ہندو عمل کر سی؟ بولو۔ حالانکہ قرآن بار بار آکھ رہا ہے کہ افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض الکتاب۔ قرآن سارا منے دے ہو جی ہاں، کہ جٹ کو پوچھی لو بھئی قرآن دی 114 سورتیں چو ایک بندہ 113 مننے بھی صحیح تے عمل بھی نہ تھے کرے تے 114 نہ مننے، جٹ اکسی وہ پکا کافر ہے بھائی، جیڑا ایک سورت دا، ایک آیت دا، ایک لفظ دا بھی انکار کرے تو مسلمان نہیں۔ ایک کتنی آیتیں نماز دے بارے 700 مقام قرآن دا ہی ہو جیا ہے جتھے یت صراحتاً نماز دا ذکر ہے، یا نماز دی کسی شکل دا ذکر ہے، یعنی رکوع دا، سجدے دا، قیام دا، تلاوت دا، دعا دا، 700 نالو زائد مقام ہی ہو جیا ہے کہ جتھے یا بالکل نماز دا ذکر ہے یا نماز دے کسی ایک جزو دا ذکر ہے۔ تو جڑا ایک آیت دا منکر ہوئے ہوتے ہے کافر، کتے جڑا 700 مقامات دا اپنے عمل نال انکار کرے اس نو مسلمان کے میں آکھیا جا سکتا ہے۔ اور پھر جتھے اللہ نے نماز دا ذکر کیتا ہے او دے نال زکوٰۃ دا بھی ذکر کیتا ہے۔ ایک بندہ نماز پڑھے تے زکوٰۃ نہ دے تے قرآن والے شیشے چ ویکھو تو مسلمان کوئی نہیں، تے جے انج اپنے گلی محلے والے اسلام وچ ویکھو تو او دے نال دا مسلمان ہی کوئی نہیں۔ سر تے جی ٹوپی رکھدا ہے جی، اگلی صف وچ کھلوتا ہوندا ہے، ماہ رمضان وچ امام صاحب دی خدمت بھی کر چھوڑیندا ہے، بہت چنگا بندہ ہے یار۔ تے زکوٰۃ او جنے او دا ذاتی فعل ہے، تے نماز ہی تو دا ذاتی فعل ہے، سر ڈھکنا بھی تو دا ذاتی فعل ہے، جنازے پڑھنا بھی تو دا ذاتی فعل ہے۔ گلی محلے والا اسلام تے مسلمان دی اور شکل ہے، تے قرآن جڑا مسلمان سانو چلدا پھردا نظر آندا او دی اور شکل ہے۔ تے اے یقین رکھو کہ جنت تے گلی محلے والا مسلمان نہیں، او مسلمان وجنا ہے جڑا قرآن چلدا پھردا نظر آندا۔ گل دی سمجھ آندی پئی ہے؟ میں ہاں یا تساں ہو، قرآن جلے بندہ پڑھدا ہے بندے نو اپنا فکر کرنا چاہیے کہ یار میں کتھوں کتھوں قرآن تو رہا والا، اور رہے آپ تقریباً سارے بنے ہیں کدو نہ کدو، یہ مننا بہت سی، وگرنہ مسلمان دی زبان دی تاثیر اتنی ایک ہوندی ہے کہ وہ صرف بسم اللہ الرحمن الرحیم چ لکھے تو اللہ کئی ملک فتح کر دیں گے۔ حضرت سلیمان علیہ السلام ایک خط بسم اللہ الرحمن الرحیم لکھے، اتنے پورا قرآن پڑھ چھوڑے تو اگلے کو پتہ ہی نہیں لگتا بھئی گل کہڑی ہوندی پئی ہے تے میں مننا کہڑا ہے۔ اس واسطے
راتی بہ کے یا نماز تو بعد کلیاں بہ کے اپنا احتساب کیتا کرو بشمول میرے۔ قرآن تو کھولو تو بار بار آتا ہے لا تاکلوا الربا، سود نہ کھادا کرو، لا تقربوا الزنا، زنا دے نیڑے نہ گئے کرو، لا تقربوا مال الیتیم، یتیم دے مال دے نیڑے نہ گئے کرو۔ کئی نو آتا ہے قرآن نو منن والے نو آتا ہے یا قرآن دے منکر نو آتا ہے؟ وہ بھی عمل نہ کرے تو کیا کرنا؟ یہ سمجھیا کرو جلے قرآن دی تلاوت کیتی کرو یا سنی کرو، قرآن ساڈے نال گلاں پیا کردا مڑ بندہ عمل کرے سی۔ اللہ اکبر، اج میرے خیال ہے یہ دی گلاں کرنی چاہیے، سبحان اللہ علیہ، نعرہ تکبیر علیہ گلاں مڑ کے کرے سان۔ تھوڑا جہا اپنا احتساب کرو۔ مسلمان دا روب اتنا ہوندا ہے کہ شیطان ورگا بدترین غلیظ کافر بھی او دی شخصیت دے روب دا مقابلہ نہیں کر سکتا۔ اتنے مسلمان گل ہی کوئی نہیں آتی، خود او دی اپنا آپ بھی نہیں سمجھتا کہ میں مسلمان ہاں کہ نہیں۔ اللہ نے کیا فرمایا ہے؟ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ فرمایا یا ایھا الذین آمنو، او ایماندارو اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ توجہ ہے، یہ نہیں آکھیا او ہندو اسلام دے وچ پورے پورے داخل ہو جاؤ، او عیسائیو اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ، بلکہ فرمایا یا ایھا الذین آمنو، جڑے پہلو دعویٰ کیتی وہ جو ساڈے نال دا تا مومن جہان وچ کوئی نہیں، اساں تا کلمہ شہادت دے ورد کرن والے ہیں، اسے تے تسبیحات پڑھن والے ہیں، تلاوت کرن والے ہیں، ذکر کرن والے ہیں، اساں تا بڑے نمازی صاحب ہیں، بڑے زکات دیون والے سخی صاحب ہیں، اساں تے بڑے علاقے دے حاجی صاحب ہیں۔ اللہ فرماتا ٹھہر جاؤ، میں جاننا نہ جو تساں کتنے کا پانی ویچو، میں تانوں پیا نہ دعوے کرنے چھوڑ دیو تے عمل کرنا شروع کر دیو۔ جدڑ تساں اسلام قبول کر لیا ہن کلیاں دعویاں نال گل نہیں بننی، جو میرے تو وڈا توحیدی کوئی نہیں، میرے تو وڈا محب کوئی نہیں، میرے تو وڈا متقی جہان وچ کوئی نہیں، میرے تو وڈا عالم تے فاضل تے زاہد جہان وچ کوئی نہیں۔ دعویٰ تہاڈا ہو گیا، ہن ان کرو ادخلوا فی السلم کافہ، ان کرو تیاری ونڈو، مولویو تساں وی، پیرو تساں وی، او مریدو تساں وی، نمازیو تساں وی، او سخیو تساں وی، ایک کام کرو کہ پورے دے پورے میرے اسلام دے اندر داخل ہو جاؤ۔ یہ آواز کھولنا توجہ ہے۔ اچھا یہ جڑی قرآن دی آیت ہے یہ مسلمان دے کان تے دستک نہیں دیندی۔ مثال طور تے میرے اگر کوئی غلطی ہے کہ میں سود کھانا اللہ نہ کرے، یا میں شراب پینا، یا نمازاں پوریاں نہیں پڑھتا، تو میرے کان تے دستک دے سی کہ نہ دے سی؟ کھڑک سی، دن رات ثبوت نہ ہو سی کہ یار فلانی تھار تو میں قرآن دا چور ہاں، میں قرآن نو آنا لینا، مگر فلانی قرآن دی آیت تو میں منیندہ نہیں۔
مڑ بھاوے ختم تے سارے قرآن ہی پڑھ چھوڑے بخشش کا ہی نہیں ہو. عمل کرو. یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. تہاڈا لقبی نام مسلمان ایماندار ہے. جیڑا تہاڈا لقب میں رکھیا او ایماندار ہے. جویں موسیٰ علیہ السلام نو منن والیاں دا لقبی نام یہودی ہے. حالانکہ یہودی دا معنی ہوندا ہے جیڑا ہدایت تے مضبوط جمن والا ہوئے. انج عیسائیاں دا لقبی نام نصارا ہے یعنی دین دے خادم. عیسیٰ علیہ السلام نو منن والیاں نو عیسائی تے نصارا آکھیا ویندا ہے. انج اسلام نو منن والیاں نو مومن آکھیا ویندا ہے. جویں یہودی موسیٰ علیہ السلام نو منے کوئی او سارا ہدایت نہیں آویندا. انج اسلام نو منن والا کوئی سارا مومن نہیں بن ویندا. تھڈیو نا رکھیندا ہے جویں نا تا رکھیا ہوئے اکرم یا نا تا رکھیا ہوئے اسلم یا نا تا رکھیا ہوئے انور. مگر او تے نور وی نہ ہوئے اکرام وی نہ ہوئے تے جھکن والا اسلام وی نہ ہوئے. وقت نا تے ہوندا ہے وچ اندر کئی شے نہیں ہوندی. جویں اوتے تے لکھے ہوئے میٹھا جہان دا تے خالص جہان دا شہد تے وچ لسی نال بوتل بھری ہوئی ہوئے تے نا تے اوتے کوئی گاہک متوجہ نہیں ہوندا کہ وچ مال تے اصلی ہے کوئی نہ. انہیں اتو دے نا دے مسلمانوں او نمازیو تو سبھی اتو دے مسلمانوں او مولوی صاحب تو اتو دا مسلمان ہے او تاجر صاحب تو اتو دا مسلمان ہے. آ میرے امن تے سکون تے چین تے اطمینان دے گھر اسلام وچ داخل ہون. یا ایھا الذین آمنوا جویں قاعدہ نا لوی وے تے نا جیندا لیا جاوے کروڑا لوکاں دے وچوں ہی متوجہ ہویندا ہے. او بلال صاحب اے فوراً اس آواز در متوجہ ہویندا ہے کہ بلاون والا مینوں پیا بلاندا ہے. اپنے کناں دی توجہ کر کے اودی گل سن لگ ویندا ہے. جی جناب جی جی بابا جی جی استاد جی حکم کرو کہ آکھنا چاہندے ہو. اللہ دا قرآن آدھا پیا یا ایھا الذین آمنوا. کون کون مسلمان مومن ہے ہاتھ کھڑا کرو نا بھئی. ایماندار کون کون ہے ہاتھ کھڑا اتا کرو. چلو میں بھی کر دینا. ہن جلے اللہ کہ او ایماندارو تے گل کہیں دے نال ہوندی پئی ہے ساڈے نال ہوندی پئی نا. اساں ایماندار ہیں کہ نہیں؟ فوراً توجہ کرو. اے نہ کو اساں دا پکے اساں دا بالکل او جویں کوئی مہر بند مسلمان ہو گئے ہن صرف جان نکلنی ہے بہشت ساڈے انتظار وچ کھلوتی ہے. نہیں ایتھے اللہ کہ او ایماندارو جی اللہ کہ یا ایھا النبی او میرا نبی. نبی آندا لبیک اللہ میں حاضر ہاں. حکم کر میں نبی بھی ہاں مگر تیرے حکم دا حاضر تے پابند ہاں. جتھے اللہ کہ یا ایھا الذین آمنو اتھے توجہ کرنی چاہیے کہ نہیں؟ سبحان اللہ. یا ایھا الذین آمنو او ایماندارو ادخلوا داخل ہو جاؤ آ جاؤ اندر. رحمت دا گھر برکت دا گھر امن دا گھر سکون دا گھر چین دا گھر یعنی سمجھو اسلام دا دعا نائے جنت والا گھر. جناب علی
زبان نال اسلام قبول کرن والے آ جانا سارے دا سارا اسلام دے وچ حالے تے تو باہر کھلوتا نا تیرے اندر سارا اسلام کوئی نہیں آیا کیویں نہیں آیا داڑھی تے میں رکھی ہوئی ہے اللہ سائیاں جمعے نمازاں بھی میں پڑھ لیندو نا کلمہ بھی میں نت 1000 واری ورد کریندو نا اللہ میں لوگاں نو مسلماناں نو سلام بھی کریندو نا تیری توحید دا بھی قائلہ تیرے نبی پاک دی رسالت دیاں بھی گواہیاں میں دتی رکھدا کہے لے قرآن دی محفل تے درس بھی کرا لیندو نا تیرے نام دی وڈی غیرت کریندو نا اللہ فرماتا نہیں نہیں حالے تو اسلام وچ پورا داخل نہیں ہویا تینوں پتہ نہ جڑے ویلے تو گلی دے وچ چلدو نا کہے ویلے کوئی غیر محرم عورت آ ونجے تیری اکھ جھک ہوندی ہے یا اٹھ ہوندی ہے توجہ کرے او مسلمان تانوں میں نہیں آدا پیا ایماندار نو اللہ آدھا پیا بھائی تو سرا اپنا مطالعہ کر تیرے وچ اسلام پورا آیا ہے کہ نہیں کیونکہ قرآن تو تینوں آکھیا ہے نا اپنی نظرہ کے رکھڑی ہیں تو جھکا کے رکھ دو نہیں یا نظرہ اٹھا کے رکھ دو نہیں اللہ سائیاں لوگاں نو تے کوئی نہیں پتا مگر میں چوری چوری کنکھیاں نال غیر محرم عورتاں دے دیدار کر لیندو نا تے تاک تاک کے بیٹھا رہینا اللہ فرماندا وقت میں تینوں ٹھیک آکھیا نا اسلام دے وچ پورا پورا داخل ہو حالے تیرے وچ کوئی کمزوریاں بھی ہیں تے چوریاں بھی ہیں او مومنہ اسلام وچ پورا پورا داخل ہو تینوں پتہ ہے نا مسجد چوے تے نماز پڑھ لینا تے جے کوئی نہ ہوئے تے وقت چوری کر لیندو نا اللہ سائیاں باہر تے میں بڑا مشہور ہاں جو میں بڑا متقی تے پرہیزگار ہاں مگر ایک گل تیری تھی کہ جو میرے کولوں چوری ہو ویندی اللہ فرماتا بندے دا پتر بن تے اسلام وچ پورا پورا داخل ہو اپنے اندر اسلام لے کے آ اس تو پہلے کہ جان نکل جاوے تیرے اندر اسلام دا نفاذ ہو جاوے او مومن جان دیا نمازی بھی ہے متقی بھی ہے تے نظرہ تیریاں بھی جھک ہوئی دیاں مگر تو بھی حال اسلام دا چور ہے اللہ سیاں نہیں نہیں میں تے اپنی پوری کوشش کرے دونا اسلام تے عمل کر دی اللہ فرماتا چاہ اپنی چار دیواری تے اپنے گھر چون کے ویگ جو تیرے گھر چ میرے پردے والا حکم نافذ ہویا کہ کوئی نہ تیری گھر والی تیری بیوی تیری اماں تیری بیٹی دتے قرآن دا حکم لاگو ہویا کہ جڑے ویلے گھر دے وچوں باہر نکلیا کرو چاہے نبی دی عورت ہوے جدی دی عورت ہوے اللہ کریم فرماتا وا کرنا فی بیوتکن ولا تبرجن تبرج
بن اس تو پہلے کہ میں تیری جان کھڈ لوا تیری روح کھڈ لوا تیرے چ عمل کرنے دی طاقت ہی نہ رکھا اس تو پہلے اسلام میں داخل ہو گئے نصیحت دی گل ہے کہ نہیں بولو پیو پتر نو آدھا ہے اے میرا بچہ تھکے بیٹھے ہو بولو جڑے تھکے بیٹھے ہو سبحان اللہ انہیں دوئیاں گلیں میریاں غور نال بیٹھے سن دے ہو سو باپ بیٹے نو آدھا ہے اے میرا بیٹا اے دن تیرے پڑھن دن اے دن تیرے کام سکھن دن اے دن تیرے کچھ نہ کچھ حاصل کرن دن جدن بابے دی اکھ نٹی گئی ور تیرے کو کہہ نہیں پوچھنا تے جدن دے اے سکھن تے پڑھن دے وگ گئے ود تینو کہہ نہیں پڑھن دے ہونا تو اس تو پہلے بندے دا بچہ بن کے اپنی زندگی نو درست راستے تے گامزن کر لائے اللہ کریم بھی فرماتا ہے موت دا کوئی نہیں پتا کڑے ویلے تیری چار دیواری دے دروازے تے دستک دیون واسطے آ جاوے اس تو پہلے اللہ کریم تینو پیار ہے یہ ڈاوی تو کامل درجے دا اپنے آپ نو مسلمان سمجھے نہ ہے اے آیت جڑی قرآن دی میں تلاوت پیا کرے نا میں تواڈے واسطے بھی پڑھدا بیٹھا تے اپنے واسطے بھی پڑھدا بیٹھا مگر جڑے ویلے تساں پڑھنی اس واسطے صرف اپنے واسطے پڑھنی ہے اللہ سائیاں واقعی ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا او جڑے پانچ ویلے دیاں نمازاں پڑھن والے او جڑے تیرے راہ تے جہاد کرن والے او جڑے تیرے راہ تے اپنا سارا مال دیون والے سارے دن تیری شریعت تے عمل کرن والے تیری شریعت دے ایک امر دے حکم دی خلاف ورزی نہ کرن والے جڑے ویلے رات دے تیسرے پہر اپنی چار پائی تے اپنا بستر چھوڑ کے تیرے دربار کھلوتے ہوندے نو یادن فاغفر لنا ذنوبنا اللہ سائیاں سا گنہگار ہیں اللہ سائیاں سا خطا کار ہیں اللہ سائیاں سا سیاہکار ہیں ساڈا تو نہ دے جناواں بھی کوئی نہیں آندا ساڈا تو اس لسٹ نہ بھی کوئی نہیں آندا اس واسطے دل نو تسلیم پہ کرے نے جو واقعی گنہگار ہیں واقعی خطا کار ہیں کلمہ پڑھن دی برکت نال توحید دی برکت نال ساڈی زندگی نو سوار دے اللہ کریم فرماتا ہے نیت کرنا تہاڈا کام ہے یصلح لکم اعمالکم من محمد رب ہون دی قسم ہے میں تہاڈے سارے عمل سوار دے ساں یصلح لکم اعمالکم میں تہاڈے سارے عمل ٹھیک کر دے ساں نیت ٹھیک کر لو فلانی شاید تے عمل نہیں ہو سکتا اللہ فرماتا نیت قولوا قولا سدیدا کچھ عمل تا ایک تا گل کھڑکا تے کیتی کرو دین دی ڈرے نہ کرو اگر اے کرے سو تو برکت ایڈی ہے کہ یصلح لکم اعمال جڑیاں تواڈیاں کمزوریاں نہ اے تے نہیں جانتے نہ تو میں تے تیرا رب ہاں میں تے جاننا اس عمل دی برکت نال تواڈیاں ساریاں لغزشات دور کر دے پورا عمل کرے سو کہ کوئی نہ بولو گھر چیئے نہیں پردہ بھی کرے سو یہ نہیں اپنی اولاد نو نماز دا حکم بھی دے سو اپنی بیوی نو وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَأْمُرْ أَهْلَكَ اپنے گھر والوں کو نماز کا حکم دیجئے تو وزیر اعظم ہے گھر دا کچھ چپڑا سی نہیں تو گھر دا جناب اور حق میں گھر دے ایجنا کہ کوئی اللہ دا نائی نے نماز پڑھ لو تو میں انہوں نے ٹکائی کھلو وَأْمُرْ أَهْلَكَ تو بارو کما کے لایا نا تو محنت کرے نا سارا دے دھوپ تے سڑنا تے موڑی جیجڑیاں کرے تواڈی مرضی جی پڑھ لو تے تواڈی مرضی پڑھدا وَأْمُرْ أَهْلَكَ تو وزیر اعظم گھر دا حکم لاگو کر نہیں تو قیامت والے دے عذاب واسطے تیار اللہ ادا مانا ہے ساج تو بال پورے شریعت اسلام تے عمل کرے سائے اگر پورے اسلام تے جناب علی تے میں بھی عمل نہیں کر رہے وطا لولے لگڑے مسلمان ہے اسا کانے ککے مسلمان ہے اسا غیبت ہوئی سن لینے آئے اسا اکھا دا غلط استعمال بھی کر لینے
کوشش بھی نہیں کر دے پھر اساں پورے مسلمان نہیں، ادھورے تو بھی ادھورے مسلمان ہے۔ تے اگا کے پوچھیونا ہے او پورے مسلمانوں ایدے آ جاؤ تے ادھورے بڑے اگا کیٹاگری ہونی ہے نا، جہاں 50/50 یعنی 50-50 نیکیاں تے برائیاں ہونی نا، اسی پہلی 60 جنت کوئی نہیں بنو، انتظار کرنا پمسی پتہ نہیں کتنے سال، تے جہاں نیکیاں گھٹ گئیاں تے گناہ اس نو پرلے پاسے بجنا پونا، اللہ سارے نو محفوظ رکھے۔ انہیں صرف کلمہ پڑھ کے نہ آخیا کرو گے کہ سب بہشتی ہو گئے، نال عمل بھی کیتے کرو۔ صحابہ دا کے مقام ہے سبحان اللہ، جڑے کل دے مسلمان تے جڑے اج دے مسلمان، بڑا واضح فرق ہے انہاں دے اندر، اس تے اس دے اندر بڑا فرق ہے۔ اللہ کریم آکھنا ہے چاہندے ہو مسلمانوں تساں اج دے مسلمان بنو کافاتن، اے حال ہے یعنی اللہ فرماندا ایو جیا مسلمان بنو کہ تیری تصویر اسلام والی ہوئے، تینوں کوئی ویدھا بننے تے آکھے یار تے مسلمان ہے، تو گل کردا بننے تے آکھے یار وڈا کیڈا سونا اسلام ہے، بڑی تمیز نال پیا گل بات کردا ہے۔ جڑے ویلے تو اپنے دین دے دلائل دے وچ لگے اس ویلے سمجھ جاوے کہ یار بڑا متعلق تے جڑا دا اللہ دی طرف محکم دین ہے تے اللہ کریم نے نافذ کیتا ہویا ہے۔ جڑے ویلے تو چلدا ودوں انہوں پتہ لگ گیا جو مسلمان این کر کے چلدا ہے، جڑے ویلے تو کہنا معاملات کرے ہندو تے سکھ بھی آکھے کہ یار زبان دا بڑا پکا مسلمان ہے، مشرک تے کافر تے کراڑ تے سکھ تے کھتری بھی آکھے کہ یار وعدے دا بڑا پیارا ہے تے وعدے بڑے پورے کرن والا ہے۔ تا حضرت عمر فاروق رضی اللہ عنہ صحابہ کرام نو خطاب کرنا تے بعد آدن یار ہر ویلے تقریراں نال بھی واز نہ کیتا کرو، کہلے عمل نال بھی واز کیتا کرو۔ بعض لوگ تھوڑیاں تقریراں تے نہیں سن سکدے، عیسائی تھوڑیاں محفلیں تے نہیں آ سکدے، ہندو تھوڑے درس قرآن تے نہیں سن سکدے، قرآن تے منکر تھوڑے بیان تے نہیں سن سکدے، مگر تھوڑی تصویر تے ویکھ سکدے نے تے آکھ سکدے کہ فلانا یار ہائی دا وہابی، مگر یار عمل دا بڑا پکائی، وعدے دا بڑا پکائی، زبان دا بڑا چنگائی۔ آئے گل سن کے ہو سکتا ہے تھوڑی تعریف کرن والا تے اسلام تے نہ آ سکے، مگر جڑے دو چار بندے دی گلاں سن دے بیٹھے نو آکھن کہ یار یہ دین اودے اندر ملدا ہی توتے دا مانا ہے، جے عمل ٹھیک آن ادا کیتا بھی ٹھیک آئی، جے زبان ٹھیک ہے ادا کیتا بھی ٹھیک ہے، جے دا قول و اقرار ٹھیک ہے ادا کیتا بھی ٹھیک ہے، اور اسلام دی برکت تے اسلام پھیلنا ہے تواڈے عمل نال۔ اس واسطے آئندہ بعد ایک دوے نو ویکھ کے عمل نہ کیتے کرو، ایک دوے نو ویکھ کے اسلام قبول نہ کیتا کرو، ایک دوے نو ویکھ کے اسلام دے دعوے نہ کیتے کرو، بلکہ قرآن نو ویکھ کے عمل کیتا کرو، قرآن نو ویکھ کے اپنے اندر اسلام دا مطالعہ کیتا کرو کہ یار آدھا قرآن سود نہیں کھاونی، قرآن آدھا شراب نہیں پیونی، قرآن آدھا جوا نہیں کھیڈنا، قرآن آدھا یار یتیماں دا مال نہیں کھاونا، قرآن آدھا زنا نہیں کرنا، قرآن آدھا بے حیائی نہیں کرنی، قرآن آدھا یو جیاں چیزاں نو شیئر نہیں کرنا، توحید اس تک شیئر کیتی کرو، اپنی فیس بکاں تو، اپنے واٹس ایپ تو، اپنے انسٹاگرام تو، اپنے سوشل اکاؤنٹ تو اسلام دی تبلیغ کیتی کر، اسلام دے سٹیٹس لائے کر، ہوے تو مسلمان تے تیرے سٹیٹس دے کنجر لگے ہون وتے سٹیٹس یعنی تیری حالت کنجراں والی ہے، ہوے تو مسلمان تے لوکاں دیاں ناچ گانے دیاں تصویراں فیس بک تو شیئر کرے، اے تھامانا ہے تیرے اندر اسلام آیا کوئی نہیں، حالے بھی تیرے کن تے قرآن بار بار ادا کھلائے ہو ادھورے مسلمانا، او بے ایمان مسلمانا، او نامکمل مسلمانا، حالے بھی جسم وچ جان موجود ہے، ایماندار بن کے پورے دا پورا مسلمان ہو ون۔ اے قرآن مینوں آدھا کھلا انہیں سمجھو تو نہیں تو سا محسوس کر ویسے تو ڈھیر میں تو الحمدللہ میں تو ڈھیر متقی ہو، انہیں سمجھو قرآن میرے کان تے بار بار کیا آدھا ہے او بندہ بان پورا مسلمان بانوائیں، اے ہمیشہ دا جہان نہیں ہو، اس جہان موقع ہونا ہے، یہ عرضی جہان ہے،
اے دنیا داری تے دنیا نو خوش کرنا تے اے محنت مزے تھائی رہ وڑی علی تیرا اگلا جہان ہمیشہ دا ہے چنگا کرے سے تا چنگا جہان ہمیشہ دا ہے مندہ کرے سے تا مندہ جہان ہمیشہ دا ہے اللہ اکبر آج تو بعد وعدہ کریے بھائی اساں اندروں تا ہوں آپ سمجھی نہیں سے بیٹھے بھائی چوکھے مسلمان ہیں پتہ نہیں 10% ہے 9% ہے 7% ہے 13 اس تو بعد ہو میرے خیال ہے کہ ہی نہیں سے یہ ہون ہر کوئی سمجھے کہ میں پورا اسلام میں داخل ہوں بڑا ہے ہو سو کہ کوئی میں تو ہاتھ کھڑا کی تھی بیٹھا تو سے ہاتھ کھڑا کر کے آخو سبحان اللہ اللہ سارے نو توفیق دے رہے پورے مسلمانوں اللہ فرماتا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم مؤمنین او 43 سالہ دا جمعہ پڑھ والے او 10 سالہ دا جمعہ پڑھ والے حالے تک جمعے دے حکم دے بھی پورا عمل نہیں کر سکیا میں تینوں آکھائی جڑے ویلے تینوں میرے ذکر تے توحید تے میری یاد تے قرآن در بلایا جاوے اذا نودی للصلاة من یوم الجمعہ تینوں تے دویاں دے کارڈ ونجن تے 4 دے پہلو تیاری کی تھی ودونا میں فلانے صدے ہویا میں پہلے وان کے بانا ہے تے میں تینوں انویٹیشن کارڈ ہر روز دے دونا تینوں صدا تے کھلے دونا یارو میرے بندے نو آکھو جو میرے گھر دا چکر لا ونجے ساڑی رحمت دا وڈا دل کہندا ہے کہ ساڑے ہاں نال بھی ہاں لا ونجے مینوں پتہ جو وڈا گنہگار ہویا ودا ہے اچھا دیاں پتہ نہیں کتنے گناہ نال او دے جسم دی علاشا لگ گئی ہو سے بڑا جناب گرد و غبار کٹھا ہو گئے ہو سی انہوں آکھو ساڑی رحمت دا سمندر چل دو ہوندا ہے جمعے والے دے ساڑے گھر دے اندر ہے ایک کام کرے سارا دے ہے تا عبادت والا مگر میں نہیں آتھا جو 24 گھنٹے میرے گھر جو بیٹھا رہے بنے حالانکہ عبادت دا دے جمعرات کم دا دے ہفتہ کم دا دے بدھ کم دا دے تے جمعے والا دے بولو یہ 3 منٹ یہ انتظار اذان آوے دوئی تے موڑ یہ کو جی عبادت اللہ دے سمجھو مینوں بھی چاہیے جلدی آواں تے تانوں بھی قرآن دے اس حکم تے بھی اساں پوری طرح عمل نہیں کر رہا ہے اللہ فرماتا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع اور جدن تو کم دھندے تے گیا کر تارام آرام نال گیا کر تینوں میں نہیں آتا جو تیز گیا کر کیونکہ تیرا رزق میں لکھے ہویا تیرے مقدر چ مل ونجنا پہلو ون کے کھلوڑ نال بھی نہیں ملنا تے جے تھوڑی جئی تاخیر ہو گئی بشری کمزوری نال تاوی تیرے منہ دا گرا کوئی نہیں کھو سکدا مگر جڑا اے سمندر میں تیار کی
تھوڑی جی کمزوری آپ ہے کہ نہیں بولو، تھوڑی بہتی کمزوری ہے، اللہ دا شکوہ بھی کر کھلونے ہیں۔ اللہ دا ہے وہ میری دتی ہوئی زبان تے میری دتی ہوئی جان تے میرے دتے ہوئے کپڑے تے میری دتی ہوئی طاقت نال بہ کے میری نہ شکری کرے، نہ شرم نہیں آتی تینوں؟ فلانے میرے پتریر کل تے اتنے لاکھ ہیں تے میں غریب تے سانو اللہ نہ ہی دے بنا۔ فرشتوں لے کے آدھا ہے قرآن آدھا نا جڑے جھوٹے ہیں یا قرآن دے مسائل چھپا لیندے ہیں یا ظالم ہیں، انہاں تھے اللہ فرشتے اور انسان کے کریں دیں لعنت کریں۔ انسان بعض اوقات نہیں کریں دیں مگر فرشتہ تیار بیٹھا ہوتا ہے، جیویں کوئی خلاف شریعت کام کریں دا تاں علماء اکثر تقریر چاہتے ہیں کہ جڑا این کام کرے ان فرشتہ دا لاکھ لعنت ہے۔ فرشتہ آدھا ہے، کوئی ساڑی گل نہیں، یہ سختی نہ سمجھا کرو۔ قرآن چ لکھے ہویا جو فرشتے ہی ہو جائے بے ایمان تے لعنت کریں دا۔ ایک بندہ گڈی چلا رہا ہے، وہ جلے موٹر وے تے چڑھیا ہے، ادو گڈی سو تے ادو اے سی لگو ہویا، واہ بھائی واہ، ادو نظارے تے نال گانے چلاونے شروع کر دیتا ہے۔ تے فرشتہ کے کرتا ہے؟ وہ تو ادلا والیم کھولی رکھتے میں ادلا کھولی رکھنا، تو ادو چاس لئی رکھتے میں اللہ دے حکم تے عمل کیتی رکھنا، تے جتنی دیر سفر کرے سے اتنی دیر تیرے تے ملان تبسائی رکھ۔ اللہ اکبر، پتہ نہیں اکثر میں نمازیاں نو ویکھیا دوران سفر او ہلکا جڑے میوزک ہونا چاہیے دل نو سکون آندا، اے بے ایمان دے دل نو تو سکون آندا، مسلمان دے دل نو سکون آندا اللہ دے قرآن نو۔ پورے اسلام وچ داخل ہو جاؤ، جیڑا حکم بھی دیواں پورے داخل ہو جاؤ، کمیاں کوتاہیاں چھوڑ دیو۔ زمانہ ہے بچپن بھی گزر گیا ہے، زمانہ ہے جوانی بھی ہو سکتا ہے گزر گئے ہوئے، ہوڑتے جناب ہوری سادے والآمن دی تیاری کریں دیو تے حالے بھی وے دیو ایک دوئے نو کے فلانا اتنیاں پڑھتا ہے میں تیار واتی ترائے پڑھ لینا، فلانا بھی تیار داڑھی منائی ودا یار میں منا چھوڑیے تے کہ ہو گیا ہے، او حضرت ہوری تے اے کریں دن چے میں چے کیتا تک ہو گیا، او فلانا بھی سود کھاندا ہے تے جے فلانی قوم والے جنت جواگ گئے تے اسا بھی کوئی نہیں رانا۔ اللہ فرماتا ہے قوماں دے لحاظ نال جنت نہیں تقسیم ہونی، شکلاں دے لحاظ نال جنت تقسیم نہیں ہونی، عقلاں دے لحاظ نال بھی جنت تقسیم نہیں ہونی، علم دے لحاظ نال بھی جنت تقسیم نہیں ہونی، جنت ہونی عملاں دے لحاظ نال تے تیرے عمل تیرے نال تے میرے عمل میرے نال ہونے نے۔ اس واسطے میرا بھائی میرا دوست اے دنیا دی مصروفیات انہیں رہنیاں نے، اے دنیا دیاں مشکلات انہیں رہنیاں نے، اے کام دھندے تے عروج تے زوال سارے انہیں دے انہیں رہنے نے، اے انہیں راندیاں تیری تے میری جان نکل ونجنی ہے، ول آنکھ اصل کھول ونجنی ہے، ود پتہ لگنا ہے اللہ سائیاں آئے بھی کام چھوڑی وداموں تے آؤ بھی کام چھوڑی وداموں، اجو تو قرآن کھول لیا کر تے قرآن دے حکمن مننا شروع کر دیتا کر، اے میری گھر والی اے میری بیٹی او میری اماں جان تو میری ماں ہے تو میری بیوی ہے تو میری بیٹی ہے، سارا کچھ تے مال تے قربان ہے، مگر اللہ دے قرآن نے میں آکھیا اور نبی دی بیٹیاں بھی پردہ کرن تے ولیاں دی بیٹیاں بھی پردہ کرن تے مولویاں دی بیٹیاں بھی پردہ کرن تے بزنس مین دی بیٹیاں بھی پردہ کرن اور تاجراں دی بیویاں بھی پردہ کر کے باہر نکلن تے نمازیاں دی گھر والیاں بھی پردہ کر کے باہر نکلن۔ اللہ فرماندا برکت کے ہونی ہے جڑی پردے چھوڑی ہے او دی عزت نال کہہ نہیں کھیڈنا تے جڑی بے پردہ ہونی او دی عزت نال لوگاں کھیڈنا بھی ہے تو تے گلاں بھی کرنیاں نے، دھی تیری ہوے یا کہندی ہوے مسلمان اسلام دے نام تے تہمت نہ لائی کر، اجو گھر جوان کے اپنا پلو بچا، اپنی اولاد نو نماز دا حکم دے، اپنے آپ نو بھی دین دی اصلاح دا حکم دے کہ یار میں ون کے نائی کو روزانہ میرا کتنی یاری دل کرے تے مسئلے کرن مت میں
کہ دوستوں کی شکلاں ویکھ کے چپ کر ہوئی نا، لیکن اگلے دن میں ایک تھار سے بیٹھا میں سوچیا ہے بھئی یہ جڑی داڑھی والا مسئلہ ہے قبر تک ہے نہیں دسنا، اصل طور سے چھوڑی رکھا ہے۔ صحابہ کرام وچوں کوئی ایک صاحب یعنی نبی پاک دے دور دے مسلماناں وچوں کوئی ایک مسلمان ہی ہو جیا کوئی نہ جڑا داڑھی منائندا ہے، تے وہ سارے کون آن؟ جنتی۔ اگاں اللہ تانوں تے مینوں سارے نوں عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔ پورا پورا اسلام، ادھورے مسلمان تے کانے ککے مسلمان تے دعوے ان کریں دن جو اساں بہشت دا ادھا رقبہ دے نا کرائی بنے۔ اللہ اکبر۔ عمل کرن والے کے دی ریس پہ کرے دن اللہ دے نبی پاک آکھو صلی اللہ تعالی علیہ وسلم خطبہ دے بیٹھن تے دوران خطبہ نبی پاک نے جی بعض اوقات پسینہ بندے نو آندا ہے تے بندہ اپنی انگوٹھی نو حرکت دے کے لہا لیندا ہے تاکہ پسینے نو صاف کرا۔ نبی پاک نے خطبہ دے اپنی انگوٹھی نو لہا لیا ہے۔ صحابی فرماندا ہے میں جس صحابی نو ڈٹھا ہے جدی انگل دے وچ انگوٹھی موجود آئی سارے صحابہ نے انگوٹھی لہا دیتی ہے۔ یار ہو سکتا ہے اتو کوئی حکم آ گئے ہوئے جو انگوٹھیاں اتار دے ہو تے اساں انگوٹھیاں پائی رکھیے متا اللہ ناراض ہو جے جو میرے حکمن تا کوئی نہیں بنیا میرے محمد دی سنت دے مطابق زندگی کوئی نہیں گزاری انگوٹھیاں تو بغیر تا گزارا ہو سکتا ہے مگر اللہ نو ناراض چکری وے تا سارا گزارا نہیں ہو سکتا۔ اللہ کریم فرماتا برکت تیرے گھر پوری دے سا رزق تیرے گھر پورا دے سا او امن تیرے دل پورا دے سا مگر تو پورے دا پورا مسلمان بڑھوانا حالے تو ادھورا مسلمان ہے۔ ماں پیو نال گل کرن دی تینوں تمیز کوئی نہیں تو کتھوں دا پورا مسلمان ہے۔ ماں باپ نو گالم گلوچ کرے تو کتھوں دا مسلمان ہے۔ ایک دوے ساتھی نال بغض رکھے تو کتھوں دا مسلمان ہے۔ مسلماناں دی بہ کے غیبت کرے تو کتھوں دا پورا مسلمان ہے۔ بہتان تیرے وچوں ملے غیبت تیرے وچوں ملے حرام تیرے وچوں ملے زناکاری تیرے وچوں ملے شراب خوری تیرے وچوں ملے سارے جرم تیرے وچوں ملے میں اسلام نو کتھوں لے کے آواں۔ حالانکہ جڑا دعویٰ تو اسلام والا کیتا ہے نبی پاک فرمایا مومن دا ایمان ایڈا پکی سوندا ہے جڑے ویلے کوئی مومن کدے غلطی نال کوئی چوری کر لوے ایمان دل وچوں نکل کے سر تے آ کے پرواز کریندا جویں کوئی پرندے دے بچے چال ہو تے پرواز کرنا شروع کر دیندا ہے۔ ایمان دل وچوں نکل کے تو پرواز کھلا کریندا ہوندا ہے تے نال بد دعائی کریندا کھلوتا ہوندا ہے او بے ایمان آ میرا ٹھکانہ بنائے اللہ شلا تینوں برباد کرے چنگا بھلا تیرے دل سکون نال پہ کدے چوریاں کہن لگ گیا کیونکہ چوری کرن والا چوری دے عالم وچ مسلمان نہیں ہوندا۔ ایمان نال دس جے تے من وی لواں جو کلمہ تیرا اللہ دے دربار تسلیم ہو گیا ہے ایمان تیرا اللہ دے دربار تسلیم ہو گیا ہے تو 24 گھنٹے نماز نہ پڑھے تیرے اندر ایمان کوئی نہیں تو کھلو کے بد دعائی کرے سی تو دن رات سود دے پیسے کھاویں تو کھلو کے بد دعائی ہو سی تو دن رات غریباں دے مالاں تے نہ حق قبضے کرے تو کھلو کے بد دعائی ہو سے تو دن رات ظلم دیاں چٹیاں پیسے تو کھلو کے بد دعائی ہوئی ہے تو سارا کچھ ہے تو جوان ہوئی ہے تو حسین ہوئی ہے تو مالدار ہوئی ہے تو ٹھیکیدار ہوئی ہے تو زمیندار بھی ہے تو عقل مند بھی ہے تو سیاستدان بھی ہے تو جنت امیدوار بھی ہے مگر من لے کہ تو پورا مسلمان نہیں ہے۔ پورے مسلمانہ دے گھریں چو عورتاں پردے نال نکل دیاں بے پردہ نہیں نکل دیاں پورے دے پورے مسلمان زکاة دین دین سبحان اللہ آخنا سبحان اللہ اللہ اکبر۔ اللہ دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم حضرت اسامہ بن زید رو بھیجیا ہے کہ یار فلانی جگہ تے شام دے مقام تے رومیاں نال لڑنا ہے اتنے مجاہدین لائے کہ ونجو میری کچھ اپنی طبیعت ناساز ہے تساں ونجو ون کیوں نہ دے نال لڑائی لڑو۔ کچھ منافقہ نے آکھا جناب علی اے امیر المجاہدین پہ بڑھدا ہے اے دا بابا تے زید غلام آئی تے اسامہ بن زید غلام دا پتر ہوئے تے قریشیاں تے کھلو کے حکم لاگو کرے جناب علی سانو پسند کوئی
اللہ دے نبی پاک فرمایا خبردار یاد رکھو زید بھی مینوں بڑا محبوب آئی تے زید دا پتر اسامہ بھی مینوں بڑا محبوب ہے ہن جہاد جائے جائے لڑنا ہے تہاڈا امیر میں مقرر کر دیتا اسامہ بن زید ہن دی میت دے اندر لڑنا ہے جڑے ویلے اسامہ بن زید دا لشکر تیار ہو گیا ہے ادو پیچھے پتہ چل گیا ماں نے اطلاع دیتی ہے پتر نو او میرا پتر تو تے جہاد واسطے وہدا پیا ہے تے جے دے نال اپنی جان تو ہی ڈھیر پیار کرے نا انہاں دی طبیعت تے ڈھیر جناب ہو گئی ہے کمزور لگدا انہاں دی زندگی دے آخری ایام ہیں دوبارہ انہاں دے نال تھوڑی ملاقات کوئی نہیں ہونی اللہ دے نبی پاک چار پائی اُتے لیتے اور کمزوری دا عالم ہے بار بار بخار دی وجہ تو نبی پاک فرماتے ہیں جو میرے جسم تے پانی سٹو ہو سکتا ہے بخار دی شدت ٹوٹ وجے اج دا کوئی پیر ہوندا تے آکھیا تویز لے کے دیو تے بخار ٹوٹ وینا ہے یا کوئی ہو جیا بے ایمان ہوندا جیڑا دنیا جہان دی کائی بھی بیماری ہوے کوئی نہ کوئی وظیفہ ضرور کڈی کھلوتا ہوندا ہے اللہ دے نبی پاک فرمایا یار بخار کنٹرول نہ ہوئے تے پانی دا استعمال کرنا چاہیے بخار دے جوش نو کم کر دیندا ہے نبی پاک کلو اسامہ بن زید کہ نبی پاک دی اکھاں دے سامنے کھلوتا ہے تے اس انتظار وچ کھلوتا ہے کہ نبی پاک کہیں نہ کہیں مینوں دعا دے سن اللہ دے نبی پاک اج کر کے ہاتھ اٹھائیندے رہے پانی دے چھت بھگو کے اپنے جسم تے مل لیندے رہے دوبارہ نبی پاک اپنے ہتھاں نوں تلے رکھ دیندے رہے حضرت اسامہ بن زید سمجھن لگا جو میرے واسطے دعائیں کھلے کریندے رہے مگر نبی پاک دی طبیعت دا اے عالم ہے ہو سکدا اسامہ بن زید نو نبی پاک دی اکھاں دوبارہ نہ ویکھ سکن اسامہ بن زید نال نبی پاک اتنی محبت کریندے رہے کہ اسامہ بن زید دی بجائے مدینے چ اسامہ بن محمد دے نال مشہور ہو گیا ہے مگر نبی دا حکم آ گیا کہ جہاد تے جاونا ہے ہمیں نبی نال جتنی بھی محبت کیوں کوئی نہیں اللہ دے حکم نو مننا ہے تاکہ بن جاویے پورے دے پورے مسلمان نبی علیہ السلام دی وفات ہو گئی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ خلیفہ بن گئے کو خلافت سنبھالن تو بعد کچھ دنوں تو بعد بندے نو بھیجے او مدینے دے باہر جڑے او بیٹھے نا قافلے فلاں فلاں قافلے انہاں نو آکھو سال ہو گیا ہے مہربانی کرو تے زکوٰۃ کڈو وہ جلے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا بھیجے ہویا قاصد پہنچے انہاں کہ کیڑی زکوٰۃ سارا سال سب محنت کریں دے رہے ہیں حضرت ابو بکر صدیق فرمایا مسلمان صرف نماز پڑھن والا نہیں ہوندا بلکہ نال زکوٰۃ دیون والا ہی بولو مسلمان صرف نماز پڑھو مسلمان نال کے کرے تساں سارے حساب کیتی ودے ہو نا سارے حساب کیتی ودے ہو بھئی کہے تے زکوٰۃ فرض ہوے مثال طور تے تھوڑے گھر وچ کوئی بچی جوان ہو ونجے تھانوں پتہ لگ نہیں ویندا کہ ہن دا نکاح کرنا ساڈے تے کہ ہو گیا لازم ہو گیا فرضیت دا پتہ لگ ویندا نا انہیں گھر وچ بیٹھ کے پوتر نو یا بیوی نو یا کوئی کیلکولیٹر کڈ کے اے حساب کر لیا کرو بھئی کدا ساڈے تے زکوٰۃ تا فرض نہیں ہوئی ودی حساب میرے خیال ہے تساں سمجھدار بندے ہو تساں حساب کیتی ودے ہو سو جو کل نو آنکھ نٹی وجے تے اللہ پوچھے بھئی اتنا سونا پیا اتنا چاندی تے جناب اور دی اتنی نقدی پئی آئی او وقت تساں زکوٰۃ تک آئی نہیں کڈی او دا بناؤ سب تے دے نال داخل کرو انج ہو سی اس واسطے مہربانی کرے آئے آپ واسطے آپ دے کیلکولیٹر مار لوے آپ کہ نہیں زکوٰۃ سادے فرض نہیں ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمایا نا نہیں ہو سکتا میں جیندہ ہوں تے اسلام دے وچ کمی کیتی جاوے اسلام نتھے ادا کی مصلا نماز پڑھی کرو اتھے ادا نالا تو زکوٰۃ بھی دتی کرو میں نہ دیاں نمازاں تے منی رکھاں مگر زکوٰۃ نہ دیویں تے میں نہ دا اسلام کیویں قبول کراں بلاؤ عمر فاروق نو جی جناب علی حکم کرو بلاؤ علی حیدر قرار نو جی جناب علی حکم کرو جڑے مشورہ کرو اینا قبیلے کولوں میں زکوٰۃ واسطے بندہ بھیجے مگر زکوٰۃ نہیں پے دیندے آدھے نہ زکوٰۃ کوئی نہیں دیونی تہاڈا کے خیال ہے جناب جی میں تہاڈا حکم ہوئے کچھ نرمی کر لو کوئی واض و نصیحت کرو کچھ پیغام بھیجو کچھ انتظار کرو کچھ مہلت دیو کچھ ٹائم دیو ہو سکتا ہے انسان بنتے مسلمان بن ونجے حضرت ابو بکر صدیق
آخو الحمدللہ دے لے آئے اللہ سارے نو توفیق عطا فرماوے جنہاں دے کول طاقت ہے اساں نماز بھی پڑھ دے ہونے آئے تے زکات بھی دے دے ہونے آئے اے کیویں ہو سکدا ہے ابو بکر صدیق دی جان وچ جان رہ گئی اے تے آدھن سالم اٹھ زکات دا کھا ویسا ہے اے عائشہ دا بابا کھاون کوئی نہیں دیونا اے تے اٹھ دی گل کر دینا اٹھ دے گل جڑی رسی ہونی جے تین نہیں دیونا مہینہ دیاں گردنا جناب چلا دینی چلو تیاری کرو تے لڑیے ون کیوں نہ دے نال جے نماز بھی پڑھ دینا قرآن بھی پڑھ دینا حج بھی کرے دینا تسبیح بھی کرے دینا تے نال نال اللہ دا ذکر بھی کر دینا درود شریف بھی پڑھ دینا عورتوں پردے بھی کریں دینا سود بھی کوئی نہیں کھاندے جناب چغل خوریاں بھی کوئی نہیں کریں دے کہتے بہتان بھی کوئی نہیں لیں دے رات اٹھی کے تہجد دی نماز بھی پڑھ دے اللہ کو معافیاں بھی منگ دے رہے تے اللہ دے قرآن دی تلاوت بھی کریں دے حج تے بھی وگ وہیں دے عمرہ بھی کر کے آندے طواف بھی کر کے آندے قربانیاں بھی کر کے آندے مگر ایک قصور جو زکات نہیں دیں دے چلو تلواراں چاہو انہاں بے ایماناں نال میں لڑنا چاہنا قرآن تے سارے حکم دیتے سارے حکمانوں کیوں نہیں پیا منیندا تیرے اندر کھٹی شائے ونجے تیرے پورے وجود محسوس ہونے لگ ویندی ہے کھٹاس تیرے اندر مٹھی شائے ونجے تیرا پورا وجود محسوس کریندا جو پوری مٹھاس آ گئی ہے تینوں کوئی زہریلی شائے ڈنگ مارے تیرا پورا وجود محسوس کریندا ڈنگنوں تے اسلام تیرے اندر آوے پورا وجود کیوں نہیں تسلیم کریندا اکھاں کیوں نہیں تسلیم کرے دیا دل کیوں نہیں تسلیم کریندا ہاتھ کیوں نہیں تسلیم کریں دے زبان کیوں نہیں تسلیم کریں دی ہوئے مسلمان تے لامے بہتان ہوئے مسلمان تے کریں غیبتاں ہوئے مسلمان تے کریں چوریاں ہوئے مسلمان تے کریں حسد ہوئے مسلمان تے کریں بغض ہوئے مسلمان تے کھاویں سود ہوئے مسلمان تے تیری بیوی بے پردہ ہوئے مسلمان تے تو حرام خور ہوئے ایہو جیا مسلمان نہ قرآن چے نہ حدیث چے نہ محمد دے زمانے چے نہ تابعین دے زمانے چے نہ تبع تابعین دے زمانے چے تے ایہو جیا بے ایمان اسلام دا دعویٰ کرن والا تینوں جنت دے اندر بھی کدائی نہیں نظر آونا اسلام نو منن والے ہو زکات بھی دینی پائے گی تے نماز بھی پڑھنی پائے گی کہیں بندے آکھیا جناب علی اسامہ بن زید نو ہٹن دیو رل کے رل سی انہاں دے نال تے لڑائیاں کرے سی حضرت ابو بکر صدیق فرمایا یار قرآن کوئی نہیں پڑھے ہویا قرآن وچ بدر دا قصہ کوئی نہیں پڑھے ہویا او جے 313 ہو کے اللہ دے کلمے تے اللہ دی رضا واسطے جیت سکدے نے بھاویں کافراں نال مناظرہ کیوں نہیں مقابلہ کوئی نہیں اج نمازیاں نو ہی میں قتل کرنا ہے ایہو جا جناب تلاوت کرن والے نو ہی میں قتل کرنا ہے غٹر ہو کرن والے نو میں قتل کرنا ہے سارے کام کرن تے زکات نہ دیون تے ابو بکر دی تلوار کولوں بچ سکدے کوئی نہیں او سنیو ابا سنی ہے کہ نہیں سنی ہو یا ترائے نکتے لوائی ودے ہو بولو ایک گدہ تا سارے لوائی ودے ہو سے کوئی کجا ہی رل گیا تے کوئی نکاح پڑھائی کھلو سی تے کوئی جنازہ ایک گدہ نکتہ برحال سنی تے لگ وائندہ ہے میرا خیال ہی ہو لیا ہے سنی ہو تو سا ابو بکر صدیق نو مرین دے ہو کہ کوئی نہ بولو ابو بکر صدیق دا پتہ ہی نہیں جڑا زکات نہ دے ہو دا انہوں قتل کرو تو سنی ہو کہ تے بینک کے ترائے نکتے لوا کے آوے تاکہ بینک کی چو نہ کٹوتی ہوئے تو سنی کس بات ہے تو سنی ہو کہ مال تے سب بن کے بیٹھا رہے تو سنی کس بات ہے تو سنی ہو کہ ادھے اسلام تے عمل کرے تے ادھے نہ کرے تیرا ابو بکر صدیق نال تعلق دا دعویٰ ہے مگر تیرا تعلق کوئی نہیں اللہ عمل دی توفیق عطا فرمائے ورحمت مسجد فاروق اعظم زیر تعمیر ہو رہی ہے بستی جعفر آباد میں اللہ دا گھر بن رہے ہیں توحید دا مرکز بن رہے ہیں جعفر آباد دے اندر اس کچھ اٹاں دی ضرورت بھی ہے تو کوئی جناب سیمنٹ دی ضرورت بھی ہے تو کوئی سریے دی ضرورت بھی ہے تو کوئی مزدوری دی وہ دی جگہ لے گئی ہے ایک منٹ بیٹھو وہ دی جگہ خرید لی گئی ہے تاڑے تو اپیل کیتے بغیر وہ دی بنیاد بھی رکھ دیتی گئی ہے تاڑے تو اپیل کیتے بغیر وہ دا تھلا بھی بچ چکا ہے تو اپیل کیتے
بغیر اور او جناب میرے خیال ہے ڈور لیول تک بھی آ گئی ہے تواڈے تو اپیل کیتے بغیر تے جے تساں نہ دے سو تو بانوی وہی سی تو بغیر یہ بھی یاد رکھو وہ بانوی وہی سی مگر تساں اجر و ثواب تو خالی رہ وہی سو اس واسطے آپ دا جڑا تواڈا اگاں وہ بینک کھلو یا نا کیڑا کھلایا انہیں نیشنل بینک کیا اسلامی بینک اصل اسلامی بینک تو ہوئے نا تو سارے سود والے نا وہ اسلامی بینک کہیں اٹاں دیونی ہیں کہیں سریا دیونا ہے کہیں دیونا ہے اللہ دی رضا واسطے دیونا ہی نہیں اللہ دے گھر واسطے دیونا نہیں اتنے ایک اٹ دے سو اگا نیرے محل مل سن سبحان اللہ نیریا نعمتہ مل سن اللہ سارے توفیق عطا فرماوے اے ہونے دیو تے بھاویں جس لے دیو اللہ اکبر یہ ہونے کٹھے کرنے چلو